اک گھر دے وچ مالک نے اک بکرا، کچھ کبوتر رکھے سی تے اس گھر دے وچ نا اک چوہا آ گیا۔ جدوں چوہا آیا، چوہے نے آ کے اپنا کم وکھاؤنا شروع کیتا، کدی کوئی شے کتر، کدی کوئی شے کتر۔ اوہ کتردے کتردے اوہنے واہوا نقصان کرنا شروع کرتا۔ جدوں نقصان شروع کیتا، مالک نوں غصہ آیا، اک دن بازار گیا تے اوتھوں کڑکی لے آیا۔ اوہ اوہدے نال سامان دے نال ای کڑکی جدوں آئی، اوہ گھر آئی تے سودے سلف بجھے، گھیو، چینی، آٹا، دال بجھی اوہ جھولے دے وچ تے نال کڑکی وی۔ چوہے نے کتردے کتردے ویکھیا کہ کڑکی وی آ گئی نال۔ چوہا ہن سارا کجھ چھڈ کے نا نسیا، آیا کبوتر دے کول، کہندا، "یار، اپنے گھر چ کڑکی آ گئی۔" اوہنے کہیا، "فیر ایہہ تیری موت دا سامان آیا، سانوں کاہلی ایہہ دسدا؟ نہ پٹھے کم کردا تے نہ کڑکی آؤندی۔" اوہنے کہیا، "یار، ایہنے میرا درد نہیں سمجھیا۔" اوہ اگے گیا، اگے جا کے بکرے نوں کہندا، "یار، اپنے گھر چ کڑکی آ گئی۔" بکرے نے کہیا، "نہ پٹھے کم کردا، نہ کڑکی آؤندی، سانوں کی؟" گل دوستو مختصر کہ دوناں نے اوہدا درد نہ سنیا۔ اوہ رات نوں مالکاں نے کڑکی لائی۔ جدوں کڑکی لائی، اوہ رات چوہا نہ آیا، اوہدے وچ سپ آ گیا۔ جدوں سپ آیا، اوہ مائی نے سمجھیا کتے چوہا آ گیا، ہنیرا سیگا۔ اوہ جدوں اوہنے کڈھن لگی، اوہ سپ اوہدے لڑ گیا۔ جدوں سپ لڑیا، اوتھے چیکو پکار پے گئی بھائی، رولا پے گیا۔ اوتھے پنڈ دے بندے بتھیرے دیسی حکیم ہوندے، اوہناں نے کہیا، "یار، ایہنوں نا ایداں کرو، تسیں کبوتر دا نا گوشت اوہ کھواؤ، ایہدا زہر ختم ہووے۔" اوہناں نے پھڑیا کبوتر، کبوتر نوں حلال کیتا، اوہناں نے بھائی اوہ کھوایا، نہ اثر ہویا۔ مائی گئی مر۔ جدوں مائی مری، بس بھائی، کلاں دا ختم سیگا۔ فیر اوہناں نے کہیا، "یار، ہور کجھ نہیں، اپنے گھر بکرا کھڑا، ایہنوں ای ذبح کر لو۔" اوہناں نے بکرا وی حلال کر لیا۔ دوستو، گل تسیں سمجھ گئے ہووو گے وی جیہڑا دوسریاں دی گل چ کہندا نا، "سانوں کی، سانوں کی،" اوہ اپنے آپ نوں وی فیر وچ گیڑے تے لے آؤندا۔ کوئی درد سناوے تاں اوہدا درد سن لیا کرو، ایویں نہ کہیا کرو وی سانوں کی، سانوں کی۔ گل چنگی لگی ہووے، ویڈیو لائک کرو، چینل نوں سبسکرائب کرو۔ میں تہاڈا اپنا مٹھو۔